بابا جی، سائیں ہدایت اللہ صاحب دی رباعی جیہڑی اے، اوہ تہاڈے سماعتاں دی نذر کرنے آں۔ جی۔ کیتے تد نوں شوق نہیں کتنے دا، کیہڑی گل دا تینوں ہے مان کڑے۔ سئیاں کت کے داج بناؤندیاں نیں، نی تیرا کھیڈاں ول دھیان کڑے۔ تے تیرے جیہیاں نکاریاں رون آخر، نی جیہڑیاں تکلے تند نہ پان کڑے۔ فیر پچھتاوسن وانگ ہدایت اللہ، جیہڑیاں ایویں عمر گوان کڑے۔ فیر پچھتاوسن وانگ ہدایت اللہ، تے جیہڑیاں ایویں عمر گوان کڑے۔ تے سائیں قصور مند وی ایہی گل کیتی اپنے انداز چ۔ آپ فرماؤندے نیں کہ ہر چیز اتے قبضہ ذات دا اے، تے توں کاہدے توں قبضے جما رہیا ایں۔ اپنا آپ وی جدوں تیرا اپنا نہیں، تے فیر اپنا کنوں بنا رہیا ایں؟ تے ہر چیز اتے ہتھ رکھنا اے، پر خالی ہتھ جہان توں جا رہیا ایں۔ قصور مند وانگوں توں وی جاپنا ایں، سوچ سمجھ کے دھوکے کھا رہیا ایں۔ قصور مند وانگوں توں وی جاپنا ایں، سوچ سمجھ کے دھوکے کھا رہیا ایں۔ تے فیر سائیں ہدایت اللہ صاحب نے اک امید دی گل کیتی، فرماؤندے نیں کہ ایہہ یقین مینوں خصم اپنے تے، تے بھاویں لکھ سہی او گنہگار ہاں میں۔ میرے جیہی عاصی کوئی ہور نہیں، تے سب عاصیاں دی سردار ہاں میں۔ تے ہوسی مہربانی میرے حال اتے، تے سدا منگتی اوس دربار ہاں میں۔ اوہو ای اساں امید ہدایت اللہ، تے تے جدوں آکھیا سو بخشن ہار ہاں میں۔ ہوئی اساں امید ہدایت اللہ، تے جدوں آکھیا سو بخشن ہار ہاں میں۔ تے فیر سائیں قصور مند سرکار کی فرماؤندے نیں کہ دشمن جمدیاں لگ گیا مگر میرے، تے کڈھ چھڈیا سو پھڑ کے دھوں میرا۔ ایہناں عیباں گناہواں دا کی دساں، بدیوں اک نہیں خالی لوں میرا۔ تے کیویں منگاں معافی اودھر منہ کر کے، تے اس لائق نہیں رہ گیا منہ میرا۔ بندہ تیرا قصور مند یا مولا، آخر فیر وی خالق اے توں میرا۔ بندہ تیرا قصور مند یا مولا، آخر فیر وی خالق ہے توں میرا۔